عمر آئے مکے پوچھا اتنے کوئی کرن دا قافلہ آیا ہے؟ جی آیا ہے۔ انہوں نے پوچھا تھوڑے کوئی اویس نامی آدمی آیا ہے؟ جی آیا۔ او جبل رحمت کو بکریاں چاردا پیا تے مدرا جا قد کالا شاہ رنگ سونا بھی ایڈا کوئی نہیں تے عمر جا کے انہوں ویندے نے آندے نے اویس میرے واسطے دعا کر تے اویس نے تے عمر نو ویکھیا نہیں سی تے آندے نے جناب کون ہو کتھوں آئے ہو؟ میں عمر بن خطاب ہاں وقت دا خلیفہ ہاں 22 لاکھ مربع میل دا مالک ہاں۔ تے فرمایا عمر پھر دعاواں میرے کو کیوں کرانا ہے؟ تو تے ساری زندگی نبی دے گوڑے نہ گوڑا لا کے بیندا رہا ہے تینوں نبی نے جنت دیاں بشارتاں دتیاں نے عمر تیرے تقوی دے بڑے چرچے نے تو تے بہادری بڑا ہے تیری تے عظمتی بڑی ہے تینوں نبی نے بیت اللہ دا لڑ نپ کے رب کولوں منگ کے لیا سی تے عمر دعاواں میرے کولوں کرانا ہے بیا فرمایا ہویا ویس زبان نبوت نے فرمایا سی جدو عمر مکے جائے گا اوتھے ایک کرندہ اویس آئے گا او دے کو دعا کرائی اللہ او دی دعا رد نہیں کر دے ہویا ویس جہان غلط ہو سکتا ہے میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی حضرت عمر صحیح مسلم ہے حضرت عمر آدھے نے اویس میرے واسطے دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے جدے کول ماں رہی دی ہے ایک پروفیسر صاحب ساڑھے دوست نے انہوں دی ماں مار گئی میں جی تھوڑی ماں تھوڑے نہ رہی دی آندھا نہیں ہے پسروری صاحب میری ماں میرے نہ نہیں سی رہی دی میں اپنی ماں نہ رہنا وہ گل دی سمجھ آئی جے تو ہی تے بڑا چوڑے ہو گئے میری ماں میرے نہ رہی دی ہے آندھا ہی نہیں میری ماں میرے نہ نہیں سی رہی دی میں اپنی ماں نہ رہنا سی کسی کے حصے میں مکان آیا کسی کے حصے میں دکان آئی میں گھر میں سب سے چھوٹا تھا میرے حصے میں میری ماں آئی اگر دنیا چاہتے ہو میری مٹی سونا بڑھے خدا دی قسم کھا کے کہنا میں ممبر رسول تے باوضو بیٹھا بڑھے ماں باپ دی خدمت کر اللہ تیری مٹی سونا نہ بنائے تو میں نو پڑھ لیں میں اپنے باپ دی خدمت کی تھی میرا باپ دنیا تو چلا گیا مسانے چ گدودہ ہو گئی پیشاب انہوں نے میں خود پیمپر لاندا رہا میں خود اپنے باپ نو نواندا رہا میرے ابو نے کی دعا کی تھی پتہ جی پتر تو مینوں ہتھاں تے چکیا لوکی تینوں جہازاں تے چکی پھر دے تے وہ ہے وقت الحمدللہ ہے میری ماں میرے تے راضی گئی ہے میرا باپ میرے تے راضی گیا میرا والدین میرے تے میرا چھوٹا بھائی ایک کے اللہ انہوں زندگی دے لیکن میرے بھائی وہ پنڈ چ کھیتی باڑی کرتا ہے زمین زمون وہی وقت ہے لیکن میں انہوں اج تک والدین دا خرچہ نہیں دین دیتا والدین دا خرچہ کپڑے پیسے سارا کچھ میں ہی کرنا ہوتا سی وہ بھی ماشاءاللہ تھوڑا بہت کرتا سی لیکن وہ مالی حالات انہیں نہیں سن ٹھیک ہے تو بہرحال کوئی بھی بھائی ہے بلا تاخیر دعوت سخن شیر پنجاب شیر اہل حدیث جرنیلی اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب نعرہ تکبیر انج نہیں خطاب شروع ہوئے گا ذرا میں ویکھ رہا تسی مینوں ویکھ رہے ہو نعرہ تکبیر شان قرآن عظمت قرآن شان مصطفیٰ حافظ محمد یوسف پسروری صاحب بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا سامعین حضرات ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم
کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علا کل شیء قدیر ہے، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے، ابد تک کلا رہے گا، اور قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدی، پھر وہ خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ صاحبوں اور ساتھیوں، میرے تو قبل حضرت مولانا اسماعیل عتیق صاحب نے بڑا جاندار بیان کیتا، اور میرے انتہائی محترم بھائی حاجی سجاد کمبو صاحب، انہوں نے اپنے مکان دے بالکل سامنے بازار دے اندر پروگرام رکھیا، اور بڑی محنت کوشش کاوش کی تھی، انتظام بڑا پیارا کی تھا۔ تو اللہ نے جس طرح منظور ہوئے، ایک تقریر بازار چو گئی، دوجی تقریر اللہ دے گھر چو گئی، رب دے گھر دی ایک اپنی برکت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے من غدا الی المسجد لا یرید الا ان یتعلم خیرا او یعلمہ کان لہ کاجر حاج تامن حجتہ۔ ایک انسان مسجد آیا ہے، وہ نماز تے پڑھنے واسطے آلریڈی آیا ہی ہے، لیکن وہ ارادہ لے کے آیا ہے کہ ساڈی جماعت دے علماء خطباء آ رہے نے، میں خیر دی گل سیکھنی ہے، کیونکہ قرآن بھی خیر ہے تے نبی دی حدیث بھی خیر ہے۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم۔ قرآن دا سیکھنا، قرآن دا سکھانا یہ خیر ہے، قرآن دا سننا اور قرآن دا سنانا خیر ہے۔ یہ خیر دی گل سکھن آیا یا سکھان آیا؟ نبی علیہ السلام فرماتے نے کان لہو کا اجر حاج تامن حجتہ، اللہ یہ سکھن سکھان والیاں مبرور مقبول حج دا ثواب عطا کر دیں دے، مبرور اور مقبول حج دا ثواب عطا کر دیں دے نے اللہ، جڑا قرآن و حدیث دی بات نو سکھدا ہے، قرآن و حدیث دی بات نو سکھاندا ہے۔ تو بہرحال تھی اس ٹائم سارے ہی حاجی ہو، روزے دار تے آئی ہو، حاجی بھی ہو تسی سارے، کیونکہ پیغمبر دی زبان نبوت دا فرمان غلط نہیں ہو سکتا، جہان غلط ہو سکتا ہے۔ گل دی سمجھ آ رہی ہے؟ کیوں جی برسا؟ تو میں بات کرنا چاہنا، میرے ذمہ حاجی سجاد صاحب نے مضمون لگایا ہے حقوق الوالدین دا، اور مزے دی گل ہے اج جمعہ بھی میں ایسے ہی موضوع تے پڑھایا۔ تو اللہ تعالیٰ تھوڑا آنا، تھوڑا سننا، میرا سنانا اللہ اپنی بارگاہ قبول کر لے۔ وَقَضَىٰ رَبُّكَ، اور فیصلہ کر لیا تیرے رب نے، حکم دے دیتا ہے تیرے رب نے، اللہ تعبدو الا ایاہ، کہ تو عبادت کریں خاص میری، وَبِالْوَالِدَيْنِ احسانات، بوڑھے والدین دی خدمت کریں۔ ہن توجہ رکھیا جے گوڑے چھڑ دیو، زمین دی دھرتی تے سب تو بڑا گناہ شرک ہے، تے شرک تو بعد والدین دی نافرمانی۔ جس طرح مشرک جنت چ نہیں جا سکتا، ایویں آقا فرماندے نے والدین دا گستاخ بھی جنت چ نہیں جا سکتا۔ اگے نمبر 2،
جس طرح مشرک دی کوئی نیکی اللہ دی عدالت چ قبول نہیں. صحیح ترغیب و ترہیب باب حقوق الوالدین نبی علیہ السلام فرماندے نے جڑا والدین دا گستاخ ہے نا او دا کوئی عمل اللہ دی عدالت چ قابل قبول نہیں. اسی معاشرے دے اندر اس گناہ نو بڑا معمولی سمجھتے ہیں. ہجے کتاب الکبائر چ امام زاہبی رحمہ اللہ نے باقاعدہ طور تے کبیرہ گناہاں تے کتاب لکھی ہے. او دے وچ بھی انہاں فرشت لکھیا باب حقوق الوالدین والدین دی نافرمانی کبیرہ گناہ ہے چھوٹا نہیں. اور پھر قرآن کے اندر 5 مقامات نے جتھے اللہ نے پہلی گل اپنی عبادت دی کیتی ہے اور دوجی گل والدین دی خدمت دی کیتی ہے. کنے مقام نے 5 مقام. پہلا مقام تے یہ ہے نا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. پہلا مقام ہے جتھے اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے. دوسرا مقام پارا پہلا نکل آیا ہے. اللہ فرماتے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا. اے بنی اسرائیل والے ہو تھانوں کو منو وعدے تھوڑے کو میں بڑے لینے نے لیکن پہلا وعدہ اے وے میرے تو علاوہ تسی کسے دی عبادت نہ کرے آجے تے دوجی گل اے وے اپنے بوڑے والدین دیاں خدمتاں کرے آجے. آؤ تیسرا مقام وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. انسانا عبادت تو میری کرنی ہے میرے تو علاوہ کسے نہ شریک میرے نہ شریک نہ ٹھہرائی. تے دوجی گل اے وے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا والدین نہ نیکی کرنی ہے. چوتھا مقام قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا دنیا والے ہو اے میرے محبوب پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم سونیا کہہ دیو تعالو آ جاؤ میں تھانو دسنا وا جیڑیاں چیزاں رب نے تھوڑے تے حرام کر دیتیاں نے. انہاں دے وچوں پہلی گل کیڑی ہے اللہ نے تھوڑے تے شرک حرام کر دیتا ہے. دوجی گل والدین دی نافرمانی تھوڑے تے حرام کر دیتی ہے. اگے آئیے پنجواں مقام فرمایا انشکر لی والی والدیک او میرے بندے میرا بھی شکر ادا کر تے بڑھے والدین دا بھی شکر ادا کر. کنے مقام ہو گئے 5 ایتھے بیٹھے ایک کٹاؤ نا. ہون اللہ نے اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیوں کیتا ہے؟ اللہ نے میری عبادت تو تاں کرنی ہے میرے جیسا داتا نہیں تے ماپیاں دی خدمت تو تاں کرنی ہے انہاں جیسا ناتا نہیں. بول دے نہیں دنیا ساری دے داتے مل جان لوکاں دے ساڈا ہی کوئی ہے. داتا دا معنی کی ہے دین والا اتے تے لین والے تے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے ہیں. یہ کوئی گل پھبدی ہے ایسے ہی ہے
اس واسطے اللہ نے تو میری عبادت کرنی ہے، میرے جیسا داتا نئی کائنات دے اندر۔ آئیے رب کون ہے؟ وَقَضَىٰ رَبُّكَ، رب کون ہے؟ رب ذرا غور کرو، رب انہوں کہیں نے جتھے جتھے مخلوق وس رہی ہے او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب آندے نے۔ تے گل سن لو، بڑی کمال دی گل ہے، رب دا ترجمہ سن لو۔ بطن ماں دے اندر وی کنے کیتی مہمانی تیری، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کنے دس کیتی نگہبانی تیری، کنے تینو اوتھے رزق سی پہنچایا، ہنیروں باہر سلامت لے آیا، کدے فضل دے نال دس جیندہ رہے ہو، جدوں دند نہیں سن تے دودھ پیندہ رہے ہو۔ 9 مہینے تک ماں دے شکم چ تینو خوراک کنے دیتی ہے؟ بولیا جی نا، کنے دیتی ہے؟ اللہ نے دیتی ہے۔ او خون نپاک سی تے منہ تیرا پاک سی، ویکھ رب ہی نو آندے نے، او خون نپاک سی تے منہ تیرا پاک سی۔ رب نے نپاک خون تیرے پاک منہ دے نیڑے نہیں ہون دیتا۔ تے اگر بچے دے منہ راہ خون چلا جائے بچے دی ڈیتھ ہو جاتی ہے۔ اللہ نے تو نیرا ڈاک چلائی 9 مہینے، تے پھر اللہ نے تیرے کان وی بنائے نے تے اکھاں وی۔ بولو جنہ دیاں رب نے بنائیاں نے، بولو تے صحیح نہ، اکھاں تے کان کنے بنائے؟ ہاتھ پیر کنے بنائے؟ کان بھی دو، اکھاں بھی دو، ہاتھ بھی دو، پیر بھی دو، تے سر کسے دا سر 2 بھی ہے نے؟ سر کیوں؟ اللہ ایک کے باقی ہر چیز ڈبل ہے۔ فرمایا تیرا سر بھی ایک ہے، جھکان واسطے میرا در بھی ایک ہے، ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے، یہ سر در در تے جھکدا سونا نہیں لگدا۔ اس واسطے جڑا سر در در تے جھکے ہو سر ساری نہیں، اچھی بولو سر ساری نہیں۔ اس واسطے اللہ نے رب کائنات نے تینو ماں دے شکم چو جدوں باہر آندا ہے تے جدوں دند نہیں، دند کوئی نہیں، زبان ہے وہ بول دی نہیں، اکھاں ہے نے پہچان کوئی نہیں، کان ہے نے سن دے نہیں، ہاتھ ہے نے پھڑ دے نہیں، پیر ہے نے ٹر دے نہیں۔ اللہ دے نے تینو بھوک لگ جائے پھر رو تو پہ تے روٹی دا انتظام میں کر دیاں گا۔ اس رہی ہے اے بچہ روندہ ہے، ماں نو پتہ لگ جاندہ ہے میرے بچے نو بھوک لگ گئی ہے، سارے کام چھڑ دیئے، یہ نو سینے نہ لا لیں دیئے۔ علم نجعل لہو عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ او میرے بندے میں تینو 2 ہونٹ دیتے نے، نالے تینو میں زبان دیتی ہے، انہاں ہونٹاں دے اندر ماں دی چھاتی نو پاکے بلان دی پی تو دے دے دودھ میں تینو عطا کر دیاں گا۔ ایک دن ماں دا دودھ پیندیاں پیندیاں انہیں نکی جی دندی وڈی، ماں نے اتوں ہی پولی جی چھڑی۔ خامد کول بیٹھا انہوں کیوں مارنی ہے؟ دندیاں وڈن لگ پیا تے اتو آواز آؤں دیئے جدو دند نہیں ادو تیری چھاتی ہون دند آ گئے۔ فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا۔
تے بابے سمسام نے ایتھے ہی کیمرہ فٹ کر لیا ہے آندہ سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونی بیریاں خربوزیاں دیاں ٹیریاں وہ گنے نال گنڈیریاں کدرے ہدوانے نی لال سو سبحانہ تے گل بڑی باکمال جے آندے نے کتے سبزیاں ترکاریاں دعائی نے بھوٹی ساریاں یہ تیریاں نے گلکاریاں باغی نے پھل کے آریاں کوئی سرخ رو کوئی زرد رو سبحانہ سبحانہ کتے گائیاں میاں کر دیاں دودان دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزاراں سو بسو کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو کتے انگور من پر چاننو ریشمی کپاہن ڈھاننو کس کس تو ہوا سرخرو سبحانہ کتے مورا پہلا پائیاں نے کتے بلبلا چہکائیاں نے کوئلہ کو کاراں لائیاں نے سب گاون تینوں سائیاں نے کتے کگی آکھے ہو بہو سبحان اب ایکھو کہ گواری آئی کتے سب تھی بہتر آدمی اوے کل خلق کر دیا خادمی کتے جو لویں کتے کو لویں کتے بچیاں کو کھو کے چو لویں تیرے اگے سکدئی کون کو وہ کچھ چیز بول دیجئے ایک کون ہے جنہیں سارے انتظام کی تھے اللہ کلا نالے بھی کہو اللہ اللہ بھی نالے کلا اس واسطے انہوں ہی رب کہیں دینے کنے تینوں چھوٹے او وڈا بنایا تو احسان او دے دکی مل پایا جدو صدقے خیراتاں تے دل تیرا آیا تو ہر چیز تے نام غیران دلایا اوے اللہ دا دیتا رزق کھان والے خیراتاں تے ہوران دا نام لانے والے لڑی تیرے دندان دی کنے پروتی کنے جڑے نی اے اکھانچ موتی تے گل بڑی کمال متھا چن ورگا تے تلوار ابرو اے کنے تراشے نی خمدار ابرو تکھے تیر پلکان دے کنے سوارے اے کتھوں لے نی لبا رخ سارے اللہ اللہ اے کنے کو اینا تے پیسے نی تارے نگد مل خریدے یا لے ہدارے اے چیزاں نے مل دیاں کیڑی کشانو ولی دی دکانوں کے نبی دے مکانوں خدا نہ خواستہ کو چیز چو باڈی چو ضائع ہو جائے تے آنکھ پائے گا کو ڈاکٹر تے پتھر دی پانی سنا تو انہیں پیسے لینے نہیں کہ بولو وہ دینا نظر آئے گا ایک بندہ اگلے دن امریکہ جو آنکھ پوا گیا تو وہ 26 لاکھ لگ گیا میں نظر آؤں ہے نہیں میں کہتے 26 لاکھ لا کے بھی نظر نہیں آؤں جنہیں سارا کچھ مہجی دے چھڑے ہے کدی وہ دا بھی شکر ادا کیتے اکھاں دتیاں کنے نے تے وینا گہرہ نو ہے زبان کنے دیتی ہے گون گارہ دے گانا ہے ہاتھ کنے دیتے نے اٹھانا گہرہ آگے میں پیر کنے دیتے نے چل کے گہر دی ٹیری تے جانا ہے اور ظالمہ پیشانی کنے بنائی ہے چکانا گہرہ آگے میں تیرا ابنو قیامت نے جواب کی دیں گا بولو نا اللہ دے سامنے کی جواب دیں گا اللہ اکبر کبیرہ
ٹھنڈے دل کر غور تے دس تو مینو اے ہاتھ پیر کنے عطائے نے تینو زبان بولنے لئی کنے دتی اے میاں پیا گلا کرنا اے ٹگے ٹگے دیاں اللہ اللہ تو احسان او دے دا کی مل پایا تے او دی لا شریکی دا تینو خیال ہی نہیں آیا ایتھو شریک اتبرا نہ او بابا بھی دیندہ ہے اے بھی دیندہ ہے فلاں بھی دیندہ ہے او میرے دوستا کائنات دے اندر او کوئی بھی نہیں دیندہ جننے خزانے نے کدے کول نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ آئیے میں آگے چلا حضرت نوح علیہ السلام نے عمر انہاں دی 1780 سال ہے انہاں نو آدم ثانی کیا جاتا تو پتہ کی دعا کر دینے پوری زندگی رب اغفر لی والی والدیا والی من داخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا حضرت نوح علیہ السلام بھی آندے نے اللہ میرے ماں باپ نو معاف کر دے نبی نوح بھی دعا کر اگے آئیے اللہ دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ بنایا ہے پایا تکمیل تک پہنچ گیا ہے تے نبی ابراہیم دعا کی کر دے نے ربنا اغفر لی والی والدیا کر دینے کہ نہیں یہ بھی تو ہی مانگ دے ہو نا نماز ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب یہ دعا تو نماز بھی پڑھنا ہے تے جدوں پڑھنا ہے اللہ تیرے ماں باپ دا ایک درجہ جنت چ بلند کر دیں دے سبحان اللہ یہ حدیث ہے تے درجہ کدا کوئی جنت دا پتہ جی جنت دا درجہ ایڈا نہیں ہے جڈا کو ساری مسجد دا چھاتے تے زمین ہے پیڑا درجہ ہے کوئی 10 فٹ 20 فٹ نہیں جنہ زمین اسمان دے درمیان خلا ہے نا جنت دا ایک درجہ ایڈا ہے تے تو 5-6 دفعہ نماز جدو آنا نا ربنا اغفر لی والی والدیا تیرے ماں باپ دا درجہ چکیا جاندہ ہے تے بندہ آندہ ہے اللہ میرے درجے ودے جا رہے ہیں فرمایا جیسے پتر نو نماز تے نہیں لا کے آیا جس پتر نو قرآن حدیث پڑھایا ہی قرآن دا حافظ بنایا ہی وہ پتر جدوں دعا کر دے میں ادو ہی تیرا درجہ بلند کر دینا اللہ میں تیرا درجہ بلند کر دینا انہیں دعا کر دیا رہنا ہے میں تیرے جنت درجے بلند کر دیا رہنا ہے سبحان اللہ سبحان اس واسطے بچیاں نو نا جدو مسیتے آؤ نا تے انگل تو پھڑا کے نا انگل نہ لا کے انہوں نے مسیتے نال لے کے آیا کر انہاں نو تو مسجد دا دروازہ وکھا جائے گا نا بچپن چ مسجد والے پاسے لا جائے گا تیرے مرن تو بعد پھر مسجد نہیں چھڈن گے تے جے تو انہاں نو فیس بک تے لا چھڑیا نا تے موبائل تے آرے لا چھڑیا پھر ورکا پارشر تیرے مرن تو بعد دعا کر اولاد دی تربیت تے اندر بچے دی تربیت پہلی سیڑھی ہے کہ باپ مسجد فجر پڑھنا ہے اپنے بچیاں نو نال اٹھا کے لے آئے تے جے باپ اٹھے گا تے بچیاں نو لے آئے گا جے باپ بھی کراٹے مار رہے ہیں تے پترا کتوں مسیتے ہونے بول دے نہیں کہ آ جان کے یہ نہ نہیں جے ہونا تے جے تو اپنی زندگی چ انہاں نو مسجد دا دروازہ نہ وکھایا تیرے مرن تو بعد بھی انہاں مسیتے نہیں ہونا کہ ساڈا ابا نماز نہیں سی پڑھدا تے اسی کیویں پڑھی اس واسطے چاہنا ہے میرے مرن تو بعد ثواب دا TCS جاری رہے اپنے بچیاں نو قرآن دے حافظ دین دے عالم بناؤ یا انہوں نے کم از کم دیندار بناؤ یا انہوں نے نماز جنازہ دیا دعاواں یاد کراؤ تاکہ تیری میت اگے پئی ہوئے تیرا پتر تیرا جنازہ پڑھائے جیڑا درد تیرے بیٹے دے دل چو کسے مولوی دے دل چ نہیں آ سکتا اس واسطے میرے بھائیو ایک ایک گل اپنے ذہن دی تختی تے منقش کیجئے نا حضرت سلیمان پیغمبر بارش منگن واسطے نکلے
70,000 دا لشکر نال ہے 70,000 دا لشکر نال ہے حتی اذا اتو علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون نبی سلیمان نکل دینے بارش منگن واسطے تے اگے کیڑیاں نو آندی ہے نہیں کیڑیو اپنیاں رڈاں چ داخل ہو جاؤ نبی سلیمان تے او دا لشکر آ گیا تے کتے تھانو پیراں دے تھلے روند نہ دین تے نال کی آندی ہے اللہ میں تیری مخلوق وچوں ایک مخلوق ہاں اللہ می پا دے بارش پا دے اللہ اور کیڑی نے فیصلہ بادیو کدے کولو منگیا ہے نبی سلیمان کولو منگیا یہ تھے آج دا مشرک آندہ میری سندا نہیں بابے دی موڑ دائی نہیں آندے نے کہ نہیں اے میری سندا نہیں میں کیا کملیا جڑا کیڑی دی سندا ہے تیری کیوں نہیں سندا تے کیڑی نے بھی نہیں آکھیا میری سلیمان اگے سلیمان دی تور درگاہ اچھا بڑا عجیب عقیدہ ہے مشرک دا آندہ قبر والا سندا تے ڈریکٹ قبر والا کی ڈریکٹ سندا ایتھو بغداد عبدالقادر جیلانی سندا ڈریکٹ بابا بلے شاہ سندا ڈریکٹ تے جدو رب دی واری آندی ہے رب ڈریکٹ نہیں سندا رب جڑا سندا ہے انڈریکٹ یعنی وچ واسطے دی لوڑ مت نہیں بچی مشرک آندے ہی انہوں نے جڑا بیوقوف ہوئے عقل دا تے شرک دا آپج بڑا ویر ہے پھر رب ڈائریکٹ نہیں سندا تے قبرالے ڈائریکٹ سندے نے اللہ میری توبہ او کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نیوں کیتی سلیمان اگے اٹھ ویخ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نیوں کیتی سلیمان اگے کہو لا الہ اوچے تور جیا کوئی ٹیلا نہیں سونے چن جیا رنگ رنگیلا نہیں بابا رب جیا کوئی وسیلہ نہیں کہو لا الہ الا اللہ توتا بیٹھا بولے بیری تے نیمائی کانو جانیے ٹیری تے رو رب دی آس دلیری تے کہو لا الہ الا اللہ حال شور زمین وچ جونے کیوں تھان چھڑ کے تے پوشل چونے کیوں حال شور شور والی زمین حال شور زمین وچ جونے کیوں دانے پن کے زمین وچ بونے کیوں اوے تھان چھڑ کے تے پوشل چونے کیوں کہو لا الہ للہ تار تھان لمحہ چھوٹے نے تو پوچھل وڈی ہے للہ تار آئیے نبی سلیمان نے ویکھیا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ اللہ میں تیرا شکر کیویں ادا کراں جیڑی تو نعمت میرے تے کیتی ہے تے میرے باپ تے کیتی ہے اللہ اکبر یعنی نبی سلیمان نے بھی اپنے ماں باپ نو اپنی دعا چو نہیں کڈیا اگے آئیے حضرت یحییٰ نے نا یحییٰ دے بارے قرآن چاہے وَبَرَّمْ بِوَالِدَيْهِ نبی یحییٰ بھی اپنے والدین نا نیکی کرنے والے حضرت عیسیٰ دی واری آئی وَبَرَّمْ بِوَالِدَتِي یہ بھی اپنی ماں نا نیکی کرنے والے حضرت یوسف دے پراؤں دے نے تے نبی یوسف نے انہاں نو مصر دے تخت تے بٹھا دیتا ہے اپنے ماں تے باپ نو وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا
وہ 11 ویر سجدے چ ڈگ پیندے نے تے اپنے ماں باپ نو تخت تے بٹھایا. فیصلہ آبادیوں پتہ یہ چلدا ہے پتر دنیا دے کسے مقام تے بھی پہنچ جائے باپ دی جتی دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکدا. اللہ کوئی نبی ایسا نہیں جنہیں والدین واسطے بخشش نہ منگی ہو. پاویں او دا پیو مشرک ہے باپ مشرک ہے. حضرت ابراہیم نے نہیں کیا کہ اللہ میرا پیو قیامت نو جہنم چ جائے گا میں جنت آخیا کہ نہیں. کتاب التفسیر صحیح بخاری اللہ نے میرے ابراہیم عقیدت تیری برحق کے تیرا باپ ہے پر میں عقیدت نہیں ویندا میں عقیدے وینا وا. بات تیری بالکل برحق ہے لیکن تیرا باپ عقیدے دا بھڑا ہے مشرک قیامت نو گندے بجو دی شکل بنا کے نو جہنم چ سٹ چڑنا پتہ تینوں بھی نہیں لگن دینا. اس واسطے میرے بھائی یہ عمل کنا اونچا ہے کہ سارے نبی اپنی دعاواں دے وچوں اپنے والدین نو نہیں کردے تے تو بھی نہ کڈیا کر. جگہ دے پیر فرماندے نے راغیما انفو ثم راغیما انفو ثم راغیما انفو 3 دفعہ کیا ہے. اس بندے دی نک خاک آلود ہو جائے وہ بندہ تباہ و برباد ہو جائے. وہ بندے دی نک خاک آلود ہو جائے. کدی جگہ دے پیر فرماندے نے من ادرک والدیہ احدہما او کلاہما ثم لم يدخل الجنہ. جن نے اپنی زندگی چ اپنے والدین نو پایا ہے دعا نو پایا ہے ایک نو پایا ہے دو ماں باپ یا دعا چو ایک نو پایا ہے انہیں وہ دی خدمت کر کے تے رب کولو جنت نہیں لئی ہے بندہ تباہ و برباد ہو جائے. یہ کون کہہ رہا ہے بولو نا. مولانا ظفر دا ترجمہ کر دینے آندے نے ایک دن نبی نے اصحاب میں دہرائے یہ لفظ دہرائے 3 بار کے ناک اس کی کٹ گئی. اصحاب نے کہا کہ یہ کم بخت کون ہے توقیر جس کی حضرت باری میں گٹ گئی. ارشاد یوں ہوا وہ فرزند ناخلف گھر کی جس کے جنت آئی اور آ کر پلٹ گئی. ماں باپ کا جسے نہ بڑھاپے میں ہو خیال اس نہ سعید بیٹے کی قسمت پلٹ گئی. اللہ اکبر. حضرت علامہ اقبال شاعر مشرق رحمت اللہ علیہ یہ برطانیہ چ پڑھ دے سن. پیچھے سیالکوٹ انہاں دی والدہ فوت ہو گئی. ادو چٹھی دے آن چٹھیاں دے اتے پتہ لیا جاندہ ہی چٹھی لکھنی بھی تار آ گئی ہے یا چٹھی ادو موبائل سسٹم نہیں سی ہوندا. تے علامہ اقبال نو پتہ لگا نا پھر شاعر مشرق نا قلم لے کے بہ گیا. پھر جیڑا شاعر مشرق نے شعر لکھے نے نا حضرت علامہ اقبال رحمہ اللہ نے انہاں دے پھڑ کے میری جان کھچ کے رکھ دی تھی. پتہ کی آندے نے رات دا ٹائم ہے تے قلم لے کے بیٹھے نے آندے نے آہ آہ آندے نے نا آہ وہ کی ہو گیا آہ اب کس کو ہوگا وطن میں میرا انتظار. اللہ اب کس کو ہوگا اب کس کو ہوگا وطن میں میرا انتظار. میرا خط آنے سے اب کون ہوگا بے قرار. مرکد پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا. ماں دعائے نیم شب میں اب کس کو یاد آؤں گا. تہجد دیاں دعاواں چ میں کنوں یاد آواں گا.
اگے تے ماں تو اٹھنی سہ مینوں پوچھو نا میری ماں بلا ناگا 2:30 بجے 3 بجے فون کرنا جدو تہجد پڑھنا نہ اٹھنا نا پہلو فون مینوں کرنا پھر پتر کتھے وے یوسف کتھے وے اور جدن دی ماں مر گئی ہے ادن دا کہ یوسف ہی نہیں آکے تے جدو دی ماں ٹر گئی اس تو بعد کسے فون بھی نہیں کیتا بھی کتھے وے انہاں ماواں دی قدر کرو دنیا چ بڑے رشتے نے تیرے بیوی بچے ماں تیرے بہن بھائی سارے ستے نے تیرے آن دا فکر صرف ایک ہستی نو تیری ماں ہے جدیاں اکھاں دروازے تے لگیاں نے جب تک تو گھر نہیں آوندا انہوں نیند نہیں آنی تے بے لوس محبت ہے تیری انہوں کوئی لالچ نہیں کوئی تما نہیں ایک میرا دوست باہروں آ رہا فون کیتا بیوی نے کی لے انہیں کیا لے کے آ بچیاں کیا ہے بہنا کیا ہے تے ماں نے پوچھا اماں کی لے کے آواں پتر تو آپ ہی آیا تو آ گیا تے میرے واسطے سب کچھ ہی آ گیا جدو ماں ٹر جائے پھر نبی موسیٰ نو بھی رب آندے نے موسیٰ کوہ تور تے آنے تے جتی لا کے آئی اللہ پاک نے نہ فرمایا جدیاں دعاواں سنو مر گئی ہے منو بڑی اچھی طرح یاد ہے ملتان میں جمعہ پہ پڑھاواں باہر پولیس آئی گرفتار کرنے واسطے ملو ملتان دی گل ہے سن 2003-4 دی 3 دی بات ہن 3-4 گڈیاں پولیس مینوں گرفتار ایس ایچ او دے ہاتھ کڑی اندر وڑیا جمعے چونکہ میں جمعہ پڑھایا جمعے دے وچ تے نہیں سی او مینوں گرفتار کر سکدا نا میں سامنے ویکھیا میں کہیا ایس ایچ او تیری ہاتھ کڑی یوسف پسروری دے ہاتھ چ نہیں آ سکتی وہ دی وجہ یہ نہیں کہ میرے پیچھے بڑی وڈی سفارش ہے تینوں یہ نہیں پتا میں رات سٹیج تے ہونا میری ماں مسلے تے ہوندی میں ممبر تے بیٹھا وہ ہاتھ چو ہاتھ کڑی تھلے ڈگ پئی چلا گیا میرے بھائی انہاں ماواں دا قدر کرو ماں ٹر جائے گھر ویلے ہو جاندے علامہ اقبال فرماندے نے ماں دعائے نیم شب میں اب کس کو یاد آؤں گا اگے جڑی گل ہے نا وہ تے بڑی کمال دی ہے عمر بھر تیری محبت میری خدمت گر رہی 9 مہینے تو پیٹ چ اٹھایا پھر تو تکلیفاں نہ مینوں جنم دیتا پھر بچپن چ میں پیشاب کر چھڑنا سا تے گلی جگہ تو چوکے سکی جگہ تے پانی سا تے پھر میں پیشاب کرنا تے سینے تے لٹانی سا میرے بچپن دیاں صعوبتاں تے پیٹ چ اٹھان دیاں مشقتاں تو برداشت کی تھیاں تے پھر میں پڑھن لگ پیا تے ماں تو مزدوریاں کر کر کے میریاں فیساں پوریاں کر دی رہی ہیں اللہ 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 میرے بھائی ایک ایک گل علامہ اقبال دی سونے دے پانی نہ لکھن دے قابل ہے آندے نے ماں عمر بھر تیری محبت میری خدمت گر رہی تیری خدمت کے قابل جب ہوا تو چل بسی حضرت اویس کرنی حضرت عمر نو کیا سی نا عمر جدو مکے جانا ہی تے اویس کو دعا کرائی اویس اللہ دے رسول او دا عمل کیے فرمایا بڑھی ماں دا خدمت گزارے رب دی دعا رد کر دے ہی نہیں فیصلہ بادیو ایک گل دھیان نہ سن لو نوجوانوں جڑا ماں باپ دا گستاخ ہے نا او دے واسطے 70 ولی بھی دعا کرنا انہاں دی دعا بھی قبول نہیں جے ہوندی کیونکہ گستاخ دی اپنی دعا بھی قبول نہیں ہوندی تے جڑا ماں باپ دا مؤدب ہے اللہ او دی دعا رد کردا ہی نہیں اچھا آقا دنیا تو چلے گئے ابو بکر بھی چلے گئے
تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فوت ہو جاندے نے عمر دی خلافت دا عمر آئے مکے پوچھا ایتھے کو کرن دا قافلہ آیا ہے جی آیا ہے انہوں نے پوچھا تھوڑے کوئی اویس نامی آدمی آیا ہے جی آیا او جبل رحمت کو بکریاں چار دے پیا تے مدرہ جا کاتے کالا شاہ رنگے سونا بھی ایڈا کوئی نہیں تے عمر جا کے انہوں وین دے رہے آندے نے اویس میرے واسطے دعا کر تے اویس نے تے عمر نو ویکھیا نہیں سی تے آندے نے جناب کون ہو کتھوں آئے ہو اے میں عمر بن خطاب ہاں وقت دا خلیفہ ہاں 22 لاکھ مربع میل دا مالک ہاں تے فرمایا عمر پھر دعاواں میرے کو کیوں کرانا ہے تو تے ساری زندگی نبی دے گوڑے نہ گوڑا لا کے بیندا رہا ہے تینوں نبی نے جنت دیاں بشارتاں دتیاں نے عمر تیرے تقوی دے بڑے چرچے نے تو تے بہادری بڑا ہے تیری تے عظمتی بڑی ہے تینوں نبی نے بیت اللہ دا لڑ نپ کے رب کولو منگ کے لیا سی تے عمر دعاواں میرے کولو کرانا بیا فرمایا ہویا ویس زبان نبوت نے فرمایا سی جدو عمر مکے جائے گا اوتھے ایک کرندہ اویس آئے گا او دے کو دعا کرائی اللہ او دی دعا رد نہیں کر دے ہویا ویس جہان غلط ہو سکتا ہے میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی حضرت عمر صحیح مسلم ہے حضرت عمر آدھے نے اویس میرے واسطے دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے ویکو دعا کیڑی کرائی یہ نہیں کیا کہ منو دولت دے دے اللہ آپ پہاڑ سونے دے بنا دے کی دعا کرائی اویس دعا کر اللہ عمر دے گناہ معاف کر یہ اویس ایک دفعہ نا آندے نے میرا بڑا دل کردا ہے اللہ دے رسول تھوڑا چہرہ ویکھا تے صحابی رسول بن جا تے میرا بڑا ہن میرے کو رہا نہیں جاندا محبت دی اخیر ہو گئی ہن میں بچ نہیں سکدا تے آقا فرماندے نے ویس بڈھی ماں زندہ ہی جی اللہ رسول ماں تے جے بھی زندہ ہے فرمایا بڈھی ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی صحابیت دے منصب نہ لو ماں دی خدمت نو مقدم سمجھے ہے صحابیت دا منصب کو چھوٹا دے نہیں نا آقا فرماندے نے عمر نو دی عبادت ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے سے عمر نو دی عبادت صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی ایک صحابی آئے حضرت جہمہ کہنے لگے اللہ رسول میں جہاد تے جانا چاہنا مشورہ لینا ہے فرمایا ماں زندہ ہی جی اللہ رسول ماں تے زندہ ہے فرمایا جا بڈھی ماں دی خدمت کر اللہ تینو جہاد دا ثواب عطا کرن گے کیونکہ جنت اللہ نے تیرے ماں دے قدمہ چ رکھی ہے تے اس جنت دا درمیانہ دروازہ الوالد اوسط ابواب الجنہ او دا درمیانہ دروازہ تیرا بڈھا پیو ہے باپ دی رضا چ اللہ دی رضا ہے باپ دی نافرمانی چ اللہ دی نافرمانی ہے باپ دے غصے چ اللہ دا غصہ ہے تو دن رات عبادتاں کر تہجداں پڑھ نمازاں پڑھ روزے رکھ اگر تیرا باپ تیرے تے راضی نہیں میں لکھ کے سین کر دینا رب آندے نے منو طریقے سے نیکی دی لوڑ ہی کوئی نہیں ساڈا علمیہ بن چکے بڈھی دے آکھے لا کے ہی ماں باپ دی توہین کرنے تے بیبیاں نو بھی سوچنا چاہیے جس ماں نے جمیا پالیا وہ ہن کچھ لگدی نہیں نا وہ آندی ہے سارا حق ہن میرا ہی ہے وہ ایک بندہ ہی نا وہ بڈھی کہنے لگی بھی کتے شریعت چ نہیں آیا میں تیرے ماں باپ دا خدمت کرا لہذا میں تیرے ماں باپ دی خدمت کیوں کرا کتے شریعت چ آیا میں تے تیری خدمت کرنی ہے انہوں نے کہا تو شریعت تے عمل کرنا ہے تو میں بھی کرنا ہے میں دوسری شادی لگا کرن کیونکہ شریعت چ چوں دا حکم ہے نا انہوں نے کہا ٹھیک ہے شریعت نہیں آندی تو میرے ماں باپ دی خدمت کر لیکن شریعت یہ بھی آندی ہے بندہ چار کر سکتا میں دجی لے ہونا جڑی میرے ماں باپ دی خدمت کرے آندی ہے نہیں نہیں میں کر لاں گی پریشان نہ ہو بولتے نہیں او بھائی تو خدمت نہیں کرنی تو فرشتیاں کرنی ہے عورت ماں باپ خامد دے ماں باپ نو اپنا ماں باپ سمجھے تے خامد اپنی بیوی دے ماں باپ نو اپنا ماں باپ سمجھے اس گھر چ لڑائی ہو ہی نہیں سکتی جدو یہ 9-7 سالہ رشتہ ختم ہوئے گا نا
تے ماں تے بیٹی دا رشتہ شروع ہوئے گا، پھر اس گھر چ لڑائی نہیں ہوئی۔ اس واسطے میرے بھائی ایک سے ابھی ہے کہنے لگے اللہ رسول میں ہجرت کرنا چاہنا تو میں مشورہ لینا، میرے ماں باپ رون ڈے نے، فرمایا واپس جا کے جویں روایا ہی اویں ہسا، اللہ تینوں ہجرت دا ثواب ایتھے ہی عطا کر دے۔ ان الہجرت یہدم ما کان قبلہ، ہجرت ایڈا اچا عمل ہے کہ اللہ زندگی دے پہلے سارے گناہ معاف کر دینا۔ والدین دی خدمت ہجرت دا ثواب، والدین دی خدمت جہاد دا ثواب، یہ کوئی چھوٹا عمل نہیں۔ اس واسطے میرے بھائیو انہاں دی بے ادبی نہ کرو۔ اگر چاہتے ہو دنیا تے آخرت چ جنت ملے، جڑا بندہ چاہتا ہے کہ میری عمر لمبی ہوئے، ہن چاہتے ہو کہ نہیں؟ بولو، اور چاہتے ہو عمر لمبی ہوئے؟ ایویں ہی ہے۔ تے اللہ دے رسول نے نسخہ نہیں دسیا بڈھے ماں باپ دی خدمت کر، اللہ تیری عمر بھی لمبی کرن گے، رزق بھی اضافہ کرن گے۔ پھر کیوں نہیں کرتے؟ وہ اتنے قبراں تے ٹھوکراں کھانا، میرا کدی کسی بابے کو جانا ہے توید کران، کدی کسی بابے کو دعاواں کران جانا ہے، کدی کسی قبر دی کھیت چھاننا تے کھانا ہے۔ آ جڑے ولی تیرے دو ماں تے باپ گھر چ بیٹھے نے، انہوں نے کیوں نہیں کہندا دعا کرو؟ اور نبی پاک نے زبان نبوت چکیا ہے کہ اللہ باپ دی دعا اولاد دے حق چ رد کردا ہی نہیں۔ جدو نبی نے گارنٹی دیتی ہے کہ باپ اولاد دے حق چ دعا کرے، وہ دی دعا رد ہوندی نہیں، تے ایدے کو دعا نہیں کراندا۔ خدمت کر کے ماں باپ کو دعاواں لیاں ہون، ماں باپ دنیا تو ٹر جان، بندہ جب تک زندہ رہندا ہے ماں باپ دیاں دعاواں کم کردیاں رہندیاں نے، پر لیاں تے ہون پھر ہے نا، لیاں ہون تے پھر ہے۔ تے جے ماں باپ نو ٹھڈے مارے ہون، گھروں کڈیا ہوئے، پیو تو ہن جان ہی نہیں چھڑدا، تینوں بولن دی جاچ نہیں، اما تو رولا پا چھڑنی ہے، سوائے لڑائی تو تینوں کم ہے۔ اولڈ ہوم چ جا کے ماں پیو نو جمع کرایا تے تو اگوں کی کہنا کہ تیری اولاد تینوں اولڈ ہوم چ نہیں بھیجے گی۔ جس ٹوپے دینا جے اس ٹوپے لینا بھی پینا ہے، گل یاد رکھیا جی۔ اگلے دن لاہور دا واقعہ ہے، ایک بندے نے کوٹھی بنائی بڑی سی، انہوں نے بار بار کمرہ بنایا، وہ جہدے وچ نوکر شوکر رہندے، اوتھے پیو انہوں نے ڈکیا، باپ دی چار پئی اوتھے ہی وہ دی روٹی چھوٹی جائے، باپ مر گیا، برتن اوتھے پئے رہ گئے۔ اگوں ایک وقت آیا، وہ بوڑھا ہو گیا، کچھ وقت تو بعد ہن پترا نے بھی پیو نو اوتھے ہی ڈکیا جتھے انہیں اپنے پیو نو ڈکیا۔ انہاں برتناں چ روٹی انہوں ملدی رہی جہدے پیو نو دیندا سی، تے رون ڈیا روٹی نہیں کھاندا۔ بچیاں دے ابا جی روندے کیوں ہو؟ فرمایا پترو میرے واسطے ہی برتن ہے۔ ابا جی آہ تے سمجھا ہی برتن کو مقدس نے جہدے وچ تسی ابے نو روٹی دادے نو دیندے رہے۔ ہن انہاں برتناں چ تینوں ملی ہے، اس کمرے چ تینوں سونا پیا، تکلیف ہوندی آ۔ دنیا مکافات عمل ہے، جس ٹوپے دتا ہی لینا نہیں ہو۔ ساڈے سامنے آل دا واقعہ ہے، ایک بندے نے پیو نے چکیا لگا نہر سے سٹن، انہوں نے کہا پتر اگے کر کے سٹے تھے، اپنا پیو سٹیا ہی میں۔ اچھا ابا تا ہی نہیں ہے دسدا بھی پیو دی قبر کتنے ہوئے۔ انہوں نے کہا پتر ہن سوچ کے مینوں سوچی، تاج مینوں سٹے گا کل تیرے بچے تینوں بھی ایتھے ہی سٹن گے۔ وہ واپس لے گیا۔ مسئلہ ہے کہ یہ دنیا مقافات عمل ہے، والدین دی خدمت کرو۔ اگر دنیا چاہتے ہو میری مٹی سونا بنے، خدا دی قسم کھا کے کہنا میں ممبر رسول تے باوضو بیٹھا، بڈھے ماں باپ دی خدمت کر، اللہ تیری مٹی سونا نہ بنائے تو مینوں پھڑ لیں۔ میں اپنے باپ کی خدمت کی تھی، میرا باپ دنیا تو چلا گیا، مسانے چ گدودا ہو گئی، پیشاب انہوں کا نہیں، میں خود پیمپر لاندہ رہا، میں خود اپنے باپ نو نواندہ رہا۔ میرے ابو نے کی دعا کی تھی پتہ جی، پتر تو مینوں ہتھاں تے چکیا، لوکی تینوں جہازاں تے چکی پھردے، تے وہ ہے وقت الحمدللہ ہے۔ میری ماں میرے تے راضی گئی ہے، میرا باپ میرے تے راضی گیا، میرا والدین میرے تے، میرا چھوٹا بھائی ایک کے اللہ انہوں زندگی دے، لیکن میرے بھائی وہ پنڈ چ کھیتی باڑی کرتے ہیں، زمین زمون وہی وقت ہے، لیکن میں انہوں اج تک والدین دا خرچہ نہیں دین دیتا۔ والدین دا خرچہ، کپڑے، پیسے، سارا کچھ میں ہی کرنا ہوندا سی۔ وہ بھی ماشاءاللہ تھوڑا بہت کردا سی، لیکن وہ مالی حالات نے نہیں سن ٹھیک ہے۔ تو بہرحال کوئی بھی بھائی ہے جدے کول ماں رہندی ہے، ایک پروفیسر صاحب
साडे दोस्त ने उन्होंने मां मर गई, मैं जी थोड़ी मां थोड़े ना रही? आंदा नहीं है पसरूरी साहब, मेरी मां मेरे ना नहीं सी रही, मैं अपनी मां ना रहीना। वो गल नहीं समझ आई जे? तुसीं ते बड़ा चौड़े हो गए, मेरी मां मेरे ना रही है। आंदा ही नहीं नहीं, मेरी मां मेरे ना नहीं सी रही, मैं अपनी मां ना रहीना सी। किसी के हिस्से में मकां आया, किसी के हिस्से में दुका आई, मैं घर में सबसे छोटा था, मेरे हिस्से में मेरी मां आई। अल्लाह ताला अमल दी तौफीक दे। केड़े हाजी में मैं जुमा भी पढ़ाया है। बस ये ना पता नहीं की करने हाजी, मैनू नहीं पता। दस भी हाजी की करने? आउंदियां चेते जदों वफावां बाप दियां, अथरू निकलन वेख के रावां बाप दियां। आउंदियां चेते जदों वफावां बाप दियां, अथरू निकलन वेख के रावां बाप दियां। अपनी हस्ती अपनी आन भी वेच देंदा, बच्चियां लई ओ अपनी जान भी वेच देंदा। बच्चियां दे नाल चलदियां सावां बाप दियां, आउंदियां चेते जदों वफावां बाप दियां। गुस्से विच भी बाप मुहब्बत करदा ए, धुप्पां बारिश पाले सब कुछ जरदा ए। संगने रुख दे वांगू ने छावां बाप दियां, आउंदियां चेते जदों वफावां बाप दियां। बाप कदी भी हिम्मत टुटन देंदा नहीं, रहिंदा सर ते कदी भी डिगन देंदा नहीं। कंड नहीं लगन देंदियां बावां बाप दियां, कंड लगन नहीं देंदियां बावां बाप दियां। आउंदियां चेते जदों वफावां बाप दियां। ते गल बड़ी कमाल, बाप दे हुंदियां घर विच बरकत हुंदी है। रब दा करम ते रब दी रहमत हुंदी है। शाना की यार सुनावां बाप दियां, आउंदियां चेते जदों वफावां बाप दियां। करम है वाहिद रब दा ओदे कर उत्ते, बाप दा साया सलामत जिस दे सर उत्ते। रहिंदियां जिस दे नाल दुआवां बाप दियां, आउंदियां चेते जदों वफावां बाप दियां। अथरू निकलन वेख के रावां बाप दियां। वबिल वालिदैनी एहसाना। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अल्हम्दुलिल्लाह। अल्लाह हाजी सजाद साहब दे सुसर दी कबर नूं जन्नत दी क्यारी बनाए। इन्हां दे वालदैन नूं माशाअल्लाह बड़ी गल, इन्हां दे वालदैन हयात ने। और भाई शराज साहब दुबई के अंदर, हाँ जी भाई शराज साहब मेरे बड़े अच्छे भाई ने, इन्होंने छोटे भाई वो बड़े ही खिदमत गुजार ने माँ दे और बाप दे। अल्लाह ताला उस मेरे भाई नूं जिंदगी अता फरमाए, ओदे रिज़्क च माल चला बरकत नाज़िल फरमाए। हाजी साहब दे सुसर दी कबर नूं अल्लाह जन्नत दी क्यारी बनाए। भाई शराज हाजी सजाद दे अम्मी अब्बू नूं सेहत वाली अल्लाह लंबी जिंदगी अता फरमाए, सेहत वाली ईमान वाली। जदों भी दुआ करो ना अपने बेटे वास्ते, ये ना क्या करो अल्लाह मेरे पुत्र की जिंदगी लंबी कर, ये बददुआ है, दुआ नहीं। ये क्या करो अल्लाह मेरे बेटे नू, मेरे बाप नू, मेरी मां नू सेहत वाली ईमान वाली लंबी जिंदगी अता फरमा, इस तरह कहना है, ठीक है ना। अल्लाह साडे वालदैन जिन्हां दे फौत हो गए उन्हां दियां कबरां नू अल्लाह जन्नत दियां क्यारियां बना। हाजी राशिद साहब दे वालिद मोहतरम, इन्हां दी मां
اللہ وہ دوویں جتھے لیٹے نے انہاں دے بھائی بھی اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے بغیچے بنا. اللہ جو انتظام اہتمام حاجی سجاد صاحب نے بڑا دل لگا کے کیتا ہے شوق اور ذوق نہ, اللہ انہاں دے رزق چ برکات نازل فرما. اللہ انہاں دے رزق دے اندر دن دگنی. اب بھائی عبداللہ یاسین کو اللہ اپنا چھت نصیب فرما. بھائی عبداللہ یاسین کو اللہ اپنی چھت دے دے, اپنا گھر دے دے. اور بھی جنہیں دوست احباب ساڑھے بھائی ثناء اللہ صاحب, ساڑھے بٹ صاحب, اس طرح اور بھی دیگر ساڑھے حاجی عزیز الرحمان صاحب بڑی محبت کردے نے. حاجی سیف الرحمان صاحب, حاجی سیف الرحمان صاحب دے بھائی فوت ہو گئے نے, اللہ انہاں دی حاجی سیف الرحمان صاحب دی قبر نو اللہ جنت دی کیاری بنا. جنہیں ساڑھے اس مسجد دے نمازی چلے گئے نے نا, اللہ سب دیاں قبراں نو اپنے نور نہ منور فرما. ساڑھے بھائی ایری نے انہاں دا بھائی اللہ دی قبر نو بھی جنت دی کیاری. والدہ فوت ہوئے نے, اللہ میرے بھائی دی ہاں جی اللہ جنہ جنہ دے والد والدین دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما. اللہ جنہ دے والدین حیات نے صحت والی لمبی زندگی عطا فرما. اللہ جڑے بے اولاد نے اس مجمع چ نورینہ اولاد عطا فرما. جڑے بے نماز نے اللہ نمازی بنا. حاجی آصف نو اللہ نیک صالح اولاد عطا فرما. اللہ تیرے خزانے اج کوئی کمی نہیں. جنہاں نو نریاں بیٹیاں دتیاں نہیں اللہ نیک صالح بیٹے عطا فرما. جنہاں نو بیٹے دیتے نہیں اللہ بیٹیاں عطا فرما. اللہ ساڑھے روزیاں نو قبول کر لے. جڑے رکھے نے اللہ وہ بھی قبول کر لے. اللہ رمضان دا قیام سیام تلاوت قرآن رمضان دی نیکیاں اللہ اپنی بارگاہ قبول کر لے. اللہ یہ رمضان اور قرآن دو نعمتیں ایسیاں نے جہڑیاں تو کسے نبی دی امت نو نہیں دتیاں. نہ رمضان دیتا ہے نہ قرآن دیتا ہے. اللہ یہ ساڑھے نبی نو ساڑھی امت نو ساڑھے نبی دی امت نو عطا کیتا ہے. اللہ یہ رمضان قرآن نو ساڑھے واسطے قیامت نو شفارشی بنا دے. اللہ رمضان دے لیل و نہار, رمضان دیاں راتاں, رمضان دیاں زکاتاں, رمضان دیاں صلاتاں تلاوتاں اللہ اپنی بارگاہ قبول کر لے. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین. ایتھے ہی بیٹھے رہو, ایتھے ہی بیٹھے. پانی آئی ہے